بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو میرا پروگرام چار چفیرے شمائلہ نیاز دے نال اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ تہاڈے آلے دوالے وی بتھیریاں خبراں گردش کردیاں نیں، میرے وی آسے پاسے بتھیریاں خبراں گردش کر رہیاں نیں۔ تے میڈیا دے وچ جیہڑی خبر گردش کردی پئی ہے، اوہ ایہہ ہے کہ امریکہ اور بھارت دے درمیان جیہڑا نا اوہ اک تجارتی معاہدہ طے پا گیا۔ اچھا، حقیقت وچ مینوں لگدا ہے کہ ایہہ معاہدہ نہیں ہیگا، ایہہ سرنڈر ہے، اک پسپائی نامہ ہے۔ ایہہ سفارتکاری نہیں ہے، ایہہ دباؤ دے اگے جھکن دے مترادف ہے۔ نریندر مودی دا اوہ مصنوعی امیج جیہڑا کہ سالاں توں عالمی سٹیج دے اتے جیہڑا نا اوہ ویچیا جا رہیا سی، اج وائٹ ہاؤس دے اک اعلان نے اوہنوں ٹھاہ کر کے زمین دے اتے ماریا۔ اچھا، اوہ مودی جیہڑا اپنے آپ نوں طاقتور لیڈر، خود مختار فیصلہ ساز اور عالمی سٹیج دا سٹار کہندا ہے، اج واشنگٹن دے سامنے گوڈے جیہڑا نا اوہ ٹیکی جا رہیا ہے۔ ڈونلڈ ٹرمپ جیہڑا نا اوہ بولدا پیا ہے اور اپنیاں شرطاں سناندا پیا ہے، دعوے کردا پیا ہے اور نئی دہلی جیہڑی ہے اوہ آرام سکون نال گھنڈ کر کے بیٹھی ہوئی ہے۔ صدر ٹرمپ نے کھل کے آکھیا کہ بھارت روس توں تیل نہیں لوے گا۔ بس میں کہہ دتا ہے، بھارت جیہڑا نا اوہ صرف اور صرف امریکہ توں ہی تیل لوے گا، ممکنہ طور تے وینزویلا توں وی۔ یعنی بھارت دی توانائی پالیسی ہن بھارتی پارلیمنٹ یا کابینہ دے وچ نہیں بندی، بلکہ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی مرضی دے نال طے ہوندی ہے۔ ویسے 2026 جدوں دا شروع ہویا نا، ڈونلڈ ٹرمپ پھڑیا نہیں جا رہیا، ٹھیک ہے۔ بہرحال، ایہہ اوہ لمحہ ہے جتھے کسے وی ریاست دی خود مختاری دے اتے سوال تاں اٹھدا ہے کہ اک آزاد ملک فیصلے کردا ہے اور جدوں فیصلے باہروں آن تاں فیر ایہہ آزادی دا نعرہ صرف نعرہ رہ جاندا ہے۔ ایہہ محض اک تیل دا معاملہ نہیں ہے، ایہہ جیو پالیٹکس ہے، ایہہ طاقت دا کھیڈ ہے۔ امریکہ کی چاہندا ہے؟ امریکہ چاہندا ہے کہ بھارت روس توں دور رہوے، چین دے خلاف کھڑا ہووے اور امریکی معیشت واسطے اک مستقل فرمانبردار مارکیٹ بنے۔ مودی سرکار نے ایہہ کردار قبول کر لیا کہ جی میں حاضر میرے آقا، بغیر عوامی بحث، بغیر پارلیمانی منظوری اور بغیر کسے وضاحت دے۔ ایہی اوہ وجہ ہے جیہڑا کہ ایہہ سودا نہیں، ایہہ سرنڈر ہوندا ہے۔ ٹرمپ نے ایہہ وی اعلان کیتا ہے کہ بھارتی مصنوعات دے اتے عائد جوابی ٹیرف جیہڑا نا اوہ 25% گھٹ کر کے 18% کر دتا گیا۔ مطلب تھوڑا بہت اپنا کھیڈ وی تاں کھیڈنا ہے نا۔ اوہنے کہیا، "دیکھ لے، میں تمہارے لیے یہ بھی تو کر رہا ہوں نا، دیکھو میں تم سے کتنا پیار کرتا ہوں۔ 25% تیرے تے ٹیرف لگیا سی، میں اوہنوں 18% کر دتا۔" اچھا، سنن وچ تاں ایہہ رعایت ہی لگدی ہے، لیکن حقیقت دے وچ ایہہ وی اک فریب ہے، اک لالی پاپ ہے، جس دے بدلے بھارت نے آپدی پوری مارکیٹ جیہڑی ہے نا، اوہ مارکیٹ ہی جیہڑی اپنی مارکیٹ ہے، اوہدے وچ امریکی کمپنیاں جیہڑیاں نیں اوہ کھول دتیاں نیں۔ مودی حکومت نے وی وعدہ کیتا ہے۔ اوہنے آکھیا کہ جی امریکی اشیاء دے اتے تمام جیہڑے بھارتی ٹیرف اور غیر ٹیرف رکاوٹاں نیں، اوہناں نوں صفر کیتا جائے۔ صفر، یعنی بھارتی مارکیٹ ہن اک آزاد منڈی نہیں، بلکہ امریکی مصنوعات واسطے اک اوپن فیلڈ ہے۔ اس فیصلے دا مطلب جیہڑا کہہ رہیا نا، اوہ سدھا سادہ جیہا ہے کہ بھارتی کسان جیہڑے نیں، اوہ امریکی زرعی اجناس دے مقابلے دے وچ کچلے جان گے۔ بھارتی صنعت امریکی ٹیکنالوجی اور ملٹی نیشنل کمپنیاں دے سامنے دم توڑدے پئے نیں۔ چھوٹے تاجر، مقامی مینوفیکچررز جیہڑے نیں اور دیسی کاروبار اس مسابقت نال زندہ نہیں رہ پان گے۔ لیکن مودی سرکار واسطے ایہہ سارا کجھ ثانوی ہے۔ اصل مقصد میرا بھائی صرف ایہی ہے، مودی نے آکھیا ہے۔ مودی نے صاف صاف کہہ دتا ہے کہ دنیا جاوے، میرا ملک جاوے بھاڑ دے وچ، مینوں صرف اور صرف واشنگٹن نوں خوش رکھنا ہے، بھاویں مینوں جو مرضی کرنا پوے۔ ٹرمپ دا جیہڑا نا سب توں خطرناک دعویٰ کی ہے، اوہ ایہہ ہے کہ جیہدے اتے بھارت دے وچ غیر معمولی خاموشی ہے، یعنی 500 ارب ڈالر۔ مودی حکومت نے امریکی توانائی، ٹیکنالوجی، زرعی اور دیگر مصنوعات خریدن واسطے 500 ارب ڈالر توں زیادہ خرچ کرن دے اتے آمادگی ظاہر کیتی ہے۔ ایہہ رقم کسے منصوبے واسطے نہیں ہے، ایہہ اک قوم دے مستقبل دی ہے۔ اک ایسا ملک جتھے کروڑاں لوک غربت دی لکیر توں تھلے زندگی گزاردے پئے ہے، جتھے نہ تعلیم ہے، نہ صحت ہے، اوتھے کجھ نہیں ہیگا، لیکن اوتھے 500 ارب ڈالر امریکہ نوں دینا سدھی سدھی اک معاشی غلامی ہے۔ ویسے ایہہ اوہی مودی سرکار ہے جیہڑی کہندی سی کہ بھارت ہن کسے دے سامنے نہیں جھکے گا۔ ایہہ میرا کلپ کٹ کے پلیز ذرا انڈیا ول نوں ذرا ٹھوک دیو تاکہ اوہناں دیاں اکھاں کھلن، خاص کر کے انڈین نیشن دیاں اکھاں کھلن کہ ایہہ مودی سرکار اوہناں دے نک دے تھلے کردا کی پھردا ہے۔ ویسے تاں کہندا کہ جی اسیں کسے دے سامنے جھکنا نہیں ہیگا۔ بار بار ایہہ کہندا ہے کہ جی بھارت آپدی خارجہ پالیسی جیہڑی ہے اوہ خود بناندا ہے۔ یوکرین جنگ توں بعد وی بھارت روس توں سستا تیل جیہڑا نا اوہ خریددا رہیا۔ امریکہ دیاں ساریاں جیہڑیاں وارننگ سی، اوہنوں نظرانداز وی کیتا گیا۔ مودی حکومت بڑے فخر نال کہندی رہی ہے کہ ایہہ ساڈا داخلی معاملہ ہے، اج اوہی مودی اس معاملے دے اتے اک لفظ بولن نوں تیار نہیں ہیگا۔ مودی نے ٹرمپ نوں فون دے اتے جیہڑا نا اوہ گفتگو جیہڑی ہے اوہ کیتی ہے تے اوہنوں آکھیا کہ جی میری جیہڑی گل بات ہوئی ہے اوہدے نال، بڑی شاندار سی۔ ٹیرف دے وچ کمی دا خیر مقدم کیتا، مگر روسی تیل دے اتے مکمل خاموشی، یعنی سپ سنگھ گیا۔ ایہہ خاموشی کسے سفارتی حکمت عملی دا حصہ نہیں، ایہہ مجبوری ہے۔ پتہ نہیں کیہڑے راز نیں مودی دے ٹرمپ دے کول، جیہڑا اینا مجبور ہویا پیا۔ کوئی نہ کوئی تاں گل ہوئے گی نا، ویسے کوئی نہ کوئی تاں مجبوری ہوئے گی۔ میرا اشارہ جس پاسے، اوہ سمجھدے او تسی نا۔ اچھا، اگر ٹرمپ جھوٹھ بولدا پیا ہے تے مودی فیر ایہدی تردید کیوں نہیں کردا؟ اور اگر ٹرمپ سچ بولدا پیا ہے تے فیر ایہہ فیصلہ عوام اور پارلیمنٹ دے کولوں کیوں چھپایا جا رہیا ہے؟ ایون کہ بھارتی اپوزیشن کانگریس نے درست سوال اٹھایا ہے، اور ایہہ سوال جیہڑا چکیا گیا اوہ ایہہ ہے کہ کانگریس کہندی ہے کہ بھارت دے فیصلیاں دی اطلاع ہن بھارتی عوام نوں آپدی حکومت کولوں نہیں ملدی، بلکہ امریکی صدر دے بیانات نال ملدی ہے۔ تسی سمجھو گے کہ جی ایہہ جملہ محض اک سیاسی تنقید ہے۔ نہیں، ایہہ ریاست دی خودمختاری دے اتے اک فرد جرم ہے۔ اک ایسی حکومت جنہے آپدے فیصلیاں دی وضاحت وی خود نہیں کیتی اور خود نوں عالمی طاقت کہندی ہے۔ کیوں بئی؟ وائٹ ہاؤس نے وی اس معاہدے دی مکمل تفصیل جاری نہیں کیتی۔ وجہ صاف ہے کہ اگر ایہہ ساریاں تفصیلاں سامنے آ گئیاں تاں ایہہ واضح ہو جائے گا کہ مودی نے کیہڑا کیہڑا کجھ جیہڑا ملک دا گروی رکھ دتا ہے۔ ایہہ معاہدہ تجارت دے ناں دے اتے اک سیاسی تابعداری دی اک جیہڑا نا ڈاکومنٹ ہے۔ امریکہ نے بھارت نوں ایہہ وی واضح پیغام دتا ہے کہ معاشی رعایت اودوں ملے گی جدوں تسی سیاسی طور تے تابعدار ہووو گے۔ اور مودی سرکار نے اس اصول نوں قبول کیتا ہے۔ ہن اس تصویر دا دوسرا رخ جیہڑا نا اوہ دیکھدے ہاں۔ پہلا تاں تہانوں میں وکھا دتا ہے، دوجا کی ہے؟ صاف صاف ہے ویسے۔ دوسرا جیہڑا رخ ہے، تسی چنگی طرح جاندے کہ معرکہ حق دے وچ شرمناک شکست توں بعد بھارت دیاں جیہڑیاں گلھاں نیں اوہ ہجے تک لال نیں، اوہنوں بلش آن لان دی ضرورت نہیں پیندی پئی، ٹھیک ہے، اینیاں لالو لال ہوئیاں پئیاں نیں۔ مودی حکومت نے دفاعی بجٹ دے وچ 15% اضافہ کر دتا ہے۔ 85 ارب 40 کروڑ ڈالر دفاع دے وچ خرچ کرن دا منصوبہ بنایا جا رہیا ہے کہ ہن جے پاکستان دے نال پیچا پیا تے پچھے نہیں ہٹنا۔ اچھا، نئے ہتھیاراں دی خریداری واسطے 21% اضافہ رقم مختص کیتی گئی ہے۔ اور ایہہ سارا کجھ اس ٹائم ہوندا پیا ہے جدوں بھارتی معیشت دباؤ دے وچ ہے، مہنگائی ودھدی پئی ہے، عوام نوں بنیادی سہولتاں ملدیاں نہیں پئیاں، کھان نوں اوتھے روٹی، آٹا، گندم اوہ ہے کوئی نہیں ہے، لوکاں واسطے واش روم بنے نہیں ہوئے ہے، لوکی فٹ پاتھ تے سوندے پئے ہے، لیکن نہیں، ہم تو اپنا بجٹ سٹرانگ کریں گے، وشو گرو اکھنڈ بھارت کا نعرہ لگائیں گے اور پاکستان کا مقابلہ کریں گے۔ بھارتی وزیر دفاع اعلان کردے پئے نیں کہ جی فائٹر جیٹس خریدنے ہے۔ میں اک چیز کوٹ کر دیواں، مسئلہ اوہناں تیجس طیاریاں دے وچ وی نہیں ہیگا سی، مسئلہ ہے ٹیکنیک the, مہارت دا۔ اوہ کتھوں لینی ہے، مینوں پہلے ایہہ دس دیو۔ جہاز تاں آ جان گے بئی آہ لے تاں لیا موبائل، ایہنوں چلاؤن دا ول کیویں آنا ہے، ایہہ نہیں پتہ تہانوں۔ ہن اوہ اعلان کردے پئے نیں جی کہ فائٹر جیٹس اسی خریدنے نیں، ڈرونز لیائے جا رہے نیں، بحری جہاز، سب میرینز، سارا کجھ حاصل۔ سوال ایہہ نہیں کہ خریدا کیوں جا رہیا ہے، اوہی گل ہے کہ ایہہ واقعی دفاعی ضرورت ہے، عقل ہیگی ایہنوں استعمال کرن دی، یا صرف اور صرف آپدیاں سیاسی ناکامیاں دے اتے پردہ پان دی اک کوشش ہے؟ تاریخ تاں ہمیشہ بہت کجھ دسدی ہے۔ تاریخ ایہہ وی دسدی پئی ہے کہ جدوں حکومتاں اندروں کمزور ہو جاندیاں ہے نا، تے فیر اپنے آپ نوں عسکری طور تے مضبوط کرن دا شور کردیاں ہے۔ مودی سرکار جیہڑا ہے اوہ ایہی فارمولا استعمال کردی پئی ہے۔ اک پاسے تاں امریکہ دے سامنے جی حضوری، جی حضوری کردی پئی ہے، تے دوجے پاسے خطے دے وچ کہ میں تہاڈی ایسی دی تیسی پھیر داں گا، اوہ والے بیانات چلدے پئے نیں۔ اک پاسے معاشی فیصلے دے اتے کمزوری ہے، دوجے پاسے فوجی طاقت دا ڈھنڈورا ہے۔ فوج نوں کی ناں لیندے نیں، ٹرن the ول نہیں ہیگا۔ ایہہ تضاد طاقت نہیں ہے، خوف دی علامت ہے۔ اگر حکومت آپدے فیصلے دے اتے اعتماد نہیں کردی تاں اوہنوں توپاں اور ٹینکاں دے اعلانات کرن دی ضرورت نہیں پیندی ہوندی۔ حقیقت ایہہ ہے کہ شراکت داری نہیں بلکہ عدم توازن ہے، اور ایہہ دوستی وی نہیں ہیگی بلکہ دباؤ ہے، اور ایہہ معاہدہ وی نہیں ہیگا بلکہ مودی سرکار دی مجبوری ہے۔ اگر بھارت واقعی اک ابھردی ہوئی عالمی طاقت ہوندا تے شرائط برابر دیاں ہوندیاں دوناں پاسے۔ اگر بھارت واقعی اینا طاقتور ہوندا تے شرائط ٹرمپ نہ ہی رکھدا۔ تے مودی مندا وی کیوں؟ طاقت جیہڑی ہے اوہ دعویاں نال نہیں بلکہ فیصلیاں نال ثابت ہوندی ہے، اور فیصلہ کرن دی جیہڑی ہمت اور طاقت اور عقل اور فہم اور سوچ جیہڑی ہے نا، اوہ تہاڈے وچ بالکل نہیں ہیگی۔ اچھا، اگر آپاں ایہہ گل کریے کہ جی امریکہ دے اور پاکستان دے تعلقات جیہڑے نیں اوہ بہت اچھے نیں، اوہدی وی اک وجہ ہے۔ پاکستان جیہڑا ہے نا، ساڈا جیہڑا وزیر اعظم شہباز شریف ہے اور فیلڈ مارشل عاصم منیر ہے، اوہ کوئی جی حضوری، جی حضوری یا سر تھلے کر کے نہیں ٹرمپ نال گل کردے، اکھاں چ اکھاں پا کے گل کردے آ۔ اور اوہ وی دوروں دوروں اوہ بلاندا بئی مینوں آ، بئی میں تینوں ملنا چاہنا واں۔ تیرے وانگوں نہیں کہ بس وی جی گوڈے ٹیک کے تھلے بہہ گیا اور ساریاں شرطاں مننیاں شروع کر دتیاں، ایویں نہیں ہوندا۔ بہرحال، ایہی وجہ ہے کہ بھارت دے وچ سوال اٹھدے پئے نیں، اپوزیشن وی بولدی پئی ہے، عوام بڑی کنفیوز ہے۔ مودی مسکراہٹ دے پچھے جیہڑی چھپی ہوئی خاموشی ہے، اوہدے وچ کی چلدا پیا ہے؟ ایہہ صرف بھارت دی خبر نہیں ہیگی، بلکہ اک وارننگ ہے کہ جو طاقت دا شور کردے، اوہ اکثر ایسے شور دے وچ آپدی کمزوری نوں چھپاندے ہے۔ اوہ گل ہو گئی نا، جو گرجتے ہیں وہ برستے نہیں۔ تے ایہہ ہمیشہ گرجدا ہی رہے گا، برسن دی ایہدے وچ ابیلٹی نہیں ہیگی۔ میں ہن اک بریک لے لواں، تہاڈی اجازت ہووے تاں بریک توں بعد گل بات جاری۔ Welcome back ناظرین، اور پروگرام دے اس حصے دے وچ آپاں اک واری فیر گل کراں گے بلوچستان دے حوالے نال۔ اک واری فیر خاموشی ہے، لیکن ایہہ خاموشی امن دی نہیں، خوف دی ہے۔ 4 دن توں بعد وی صوبے دے وچ موبائل فون، انٹرنیٹ سروس اور ٹرین سروس جیہڑی مکمل طور تے بند ہے۔ کوئٹہ توں لے کے دور دراز اضلاع تک جیہڑی زندگی ہے، اوہ کافی سست روی دا شکار ہو چکی ہے اور رابطے بالکل منقطع نیں، کاروبار بالکل ٹھپ پئے نیں، طلبہ کافی پریشان نیں اور صحافی معلومات دے بنیادی جیہڑے حق نیں، اوہدے توں محروم نیں۔ ایہہ سارا کجھ کسے انتظامی ناکامی دا نتیجہ نہیں، بلکہ اک ایسی سیکیورٹی صورتحال دا شاخسانہ ہے، جنہے ریاست نوں غیر معمولی فیصلے کرن دے اتے مجبور کر دتا ہے۔ ٹرین سروس دی بندش نے بلوچستان نوں عملی طور تے ملک دے باقی حصیاں توں بالکل ہی کٹ دتا ہے۔ جعفر ایکسپریس، جو کہ اک ٹرین نہیں بلکہ ہزاراں خانداناں دی اک روزی روٹی دا وی ذریعہ ہے، چوتھا دن آ گیا ہے، اوہ چلدی نہیں پئی۔ بولان میل وی جیہڑی نا معطل ہے۔ ریلوے ذرائع واضح کر چکے نیں کہ حالات بہتر ہون تک سروس دی بحالی ممکن نہیں۔ ایہہ صورتحال جیہڑی ہے، اوہ اس گل دا ثبوت ہے کہ خطرہ محض افواہاں وچ نہیں، بلکہ حقیقی، منظم اور جان لیوا وی ہیگا۔ دہشت گردی دے حالیہ واقعات نے اک واری فیر ایہہ چیز ثابت کر دتی ہے کہ بلوچستان محض اک صوبہ نہیں ہے۔ بلوچستان ویسے پاکستان دے وچ اک اوہ صوبہ ہے جیہڑا اک سٹریٹجک محاذ رکھدا ہے، اک اوہ محاذ رکھدا ہے جتھے پاکستان دی سلامتی، معیشت اور خودمختاری اک نالوں نال آزمائش وی نیں۔ ایہی وجہ ہے کہ وزیر دفاع خواجہ محمد آصف دا قومی اسمبلی دے وچ دتا گیا بیان معمول دی سیاسی تقریر دے اتے نہیں سی، بلکہ اک جامع سیکیورٹی بریفنگ سی، جیہدے وچ کئی سالاں توں دبائے گئے حقائق نوں کھل کے بیان کیتا گیا۔ خواجہ آصف نے آکھیا جی واضح الفاظ دے وچ کہ بلوچستان دے وچ دہشت گردی کسے سیاسی یا قوم پرستانہ تحریک دا نتیجہ نہیں، بلکہ جرائم پیشہ عناصر، اسمگلنگ مافیا اور دہشت گرد گروہاں دا اک منظم گٹھ جوڑ ہے۔ ویسے خواجہ صاحب، ایہہ تسی کوئی نویں گل تاں نہیں دسی ہیگی، ایہہ پرانی ہے، ویسے ساریاں نوں پتہ ہے۔ اوہناں دے بیان نوں اگے لے کے چلدے ہاں۔ ایہہ گٹھ جوڑ جیہڑا ہے، اوہ سرحد پار توں لے کے سہولت حاصل کردے۔ ٹھیک ہو گیا۔ مالی وسائل بیرونی راستیاں دے ذریعے آندے نیں اور اسلحہ جدید ترین عالمی مارکیٹ دے وچ فراہم کیتا جاندا ہے۔ ایہہ گل محض اک الزام نہیں رہی، بلکہ شواہد اور حقائق دی بنیاد دے اتے اک تسلیم شدہ حقیقت بندی جا رہی ہے۔ ایہہ اسمگلنگ اس پورے نیٹ ورک دی ریڑھ دی ہڈی ہے۔ ایرانی تیل، غیر قانونی ڈیزل، اسلحہ، منشیات، دیگر اشیاء دی جیہڑی اسمگلنگ ہے، اوہ بلوچستان دے وچ کئی دہائیاں توں جاری ہے۔ وزیر دفاع دے مطابق صرف ایرانی تیل دی اسمگلنگ نال یومیہ، ایہہ غور نال سنیو، ایرانی تیل دی اسمگلنگ دے نال یومیہ جیہڑا ہے اوہ 4 ارب روپیہ کمایا جاندا ہے۔ اڈ گئے نا ہوش؟ اور ایہہ پیسہ کسے فلاحی کم دے اتے خرچ نہیں ہوندا، بلکہ دہشت گردی دی فنانسنگ بندا ہے۔ ایہی وجہ ہے کہ دہشت گرداں نوں جدید ہتھیار جیہڑے نیں ملدے نیں اور ایہی پیسہ حملیاں دی منصوبہ بندی اور عمل درآمد دے اتے وی استعمال ہوندا ہے۔ جدوں ریاست نے اسمگلنگ دے خلاف کارروائی دی کیتی ہے اور اوہدی مذمت سامنے آئی ہے تے چمن بارڈر دے اتے احتجاج، سڑکاں بند اور اس توں بعد ایہنوں قوم پرستی دا رنگ دین دی اک ناکام کوشش کیتی گئی۔ لیکن حقیقت ایہہ ہے کہ ایہہ احتجاج شناخت دا نہیں بلکہ مفادات دا سی۔ ایہہ اوہناں لوکاں دا ردعمل سی جنہاں دا غیر قانونی کاروبار بند ہو رہیا سی۔ چیکاں زیادہ اوہناں دیاں نکلدیاں پئیاں سی۔ خواجہ آصف نے اس واسطے واضح کیتا کہ ایہہ عناصر نہ سیاسی نیں، نہ قوم پرست نیں، بلکہ خالصتاً کاروباری نقصان دے ازالے واسطے میدان وچ نکلے نیں۔ بی ایل اے ورگے ناماں دے پچھے چھپے گروہ جیہڑے نیں، اوہ دراصل اسمگلنگ مافیا دے محافظ بن چکے نیں۔ وزیر دفاع دے مطابق جیہڑا اوہ بی ایل اے دے نام دے اتے سرگرم عناصر جرائم پیشہ لوکاں دے کولوں تحفظ فراہم کردے نیں اور ایہہ تنظیماں کسے نظریے دے نال نہیں بلکہ پیسے دی لڑائی لڑدیاں نیں۔ اوہناں دا بیانیہ صرف اک پردہ ہے، اصل کھیل معیشت جیہڑی ہے اوہ معیشت جرم دا ہوندا ہے۔ اعداد و شمار اس جنگ دی شدت نوں واضح کردے آ۔ صرف 2 دناں دے وچ 177 دہشت گرد مارے گئے، 16 سیکیورٹی اہلکار اور 33 عام شہری شہید ہوئے۔ اور ایہہ اعداد و شمار محض نمبرز نہیں، بلکہ انسانی جاناں دی قیمت ہے۔ ایہہ اوہ قربانیاں نیں جو پاکستان روزانہ دیندا ہے تاکہ ملک دے باقی حصے محفوظ رہ سکن۔ بلوچستان دا جغرافیہ اس جنگ نوں مزید پیچیدہ بنا دیندا ہے۔ رقبہ بہت وسیع ہے، آبادی بہت گھٹ ہے، سرحداں کافی لمیاں نیں۔ ایران اور افغانستان دے نال ملن والی سرحد دہشت گردی واسطے اک قدرتی راستہ جیہڑا فراہم کردی ہے۔ اس طرح دے وسیع علاقیاں دے وچ صرف انسانی نفری دے ذریعے مکمل طور تے نگرانی ممکن نہیں ہے۔ ایہی وجہ ہے کہ جدید تکنیکی وسائل، ڈرونز، سرویلنس سسٹمز اور سمارٹ بارڈر مینجمنٹ دی ضرورت جیہڑی ہے، اوہ زیادہ محسوس کیتی جاندی ہے۔ افغانستان دا کردار اس پوری صورتحال دے وچ مرکزی حیثیت رکھدا ہے۔ پاکستان نے 20 واری واضح کیتا ہے کہ افغانستان دی سرزمین دہشت گرداں واسطے محفوظ پناہ گاہ ہے۔ کابل حکومت توں متعدد واری اس تعاون دی درخواست کیتی گئی ہے، حتیٰ کہ دہشت گرداں نوں سرحد توں دور لے کے جان دی اک مالی مدد دی پیشکش وی کیتی ہے، لیکن کوئی گارنٹی جیہڑی اوہ فراہم نہیں کیتی گئی۔ نتیجہ فیر ایہہ ہے کہ سرحد پار توں دہشت گردی اج وی جاری ہے۔ افغانستان دے نال ایہہ مسئلہ نواں نہیں ہے۔ سوویت دور توں لے کے مشرف دے زمانے تک پاکستان نے بار بار بڑیاں جنگاں جیہڑیاں اوہ لڑیاں نیں۔ ہر واری قیمت پاکستان نے ادا کیتی ہے۔ ساڈے بچے شہید ہوئے، ساڈی معیشت متاثر ہوئی ہے اور ساڈے معاشرے نے عدم استحکام دا وی سامنا کیتا ہے۔ اج وی اوہی صورتحال اک نویں انداز دے وچ سامنے آندی پئی ہے۔ بھارت دا جیہڑا کردار ہے، اوہ ہمیشہ توں ہی اس کہانی دے وچ رہیا ہے اور الگ نہیں ہویا۔ بلوچستان دے وچ بھارتی پراکسی نیٹ ورکس دا وجود ہن تک، پہلے تاں چھپیا ہویا سی کسے توں، ہن تاں بالکل ڈھکیا چھپیا نہیں ہیگا، کیونکہ ایہدی بہت وڈی واضح مثال جیہڑی ہے، اوہ جیندا جاگدا اک عملی جیہڑا ثبوت ہے، اوہ کلبھوشن یادو ہے۔ کلبھوشن یادو دی گرفتاری اس گل دا ناقابل تردید ثبوت ہے کہ بھارت بلوچستان دے وچ براہ راست مداخلت کردا ہے۔ اسلحہ، فنڈنگ اور پروپیگنڈا، تناں محاذاں دے اتے بھارت سرگرم ہے۔ مقصد کی ہے؟ مقصد صرف اک ہی ہے کہ بس کسے طریقے نال پاکستان دا جیہڑا لک ہے نا، اوہنوں توڑیا جاوے، ایہنوں کمزور کیتا جاوے۔ خواجہ آصف نے سوال چکیا کہ دہشت گرداں دے کولے جدید امریکی اسلحہ کتھوں آندا ہے؟ نائٹ ویژن آلات جیہڑے نیں، اوہ کتھوں آندے نیں؟ مہنگیاں مہنگیاں جیہڑیاں رائفلز نیں، اوہ کتھوں آندیاں نیں؟ اور جدید کمیونیکیشن ڈیوائسز جیہڑے نیں، اوہ کتھوں ملدے نیں ایہناں نوں؟ ایہہ عالمی سپلائی چین دا حصہ ہے اور ایہناں دے پچھے ریاستی سرپرستی دے بغیر ایہہ ممکن ہی نہیں ہو سکدا کہ ایہناں کولے اینا کچھ آ جاوے۔ احساس محرومی دے بیانیے نوں وی وزیر دفاع نے سختی نال چیلنج کیتا ہے۔ انہاں دے مطابق بلوچستان دے وچ اج 15,000 توں زیادہ سکول، 13 کیڈٹ کالج، 13 وڈے ہسپتال اور 933 ارب روپے دا NFC share موجود ہے۔ صوبے دے وچ ملک دے کسے وی جنہاں صوبے دے وچ زیادہ توں زیادہ ایئرپورٹس نیں۔ سوال ایہہ نہیں کہ ایہہ وسائل نہیں ہے، سوال ایہہ ہے کہ وسائل دا فائدہ عوام تک کیوں نہیں پہنچدا۔ ایہدی بنیادی وجہ سرداری نظام ہے۔ ویسے ایہہ وی وجہ چلدی آ رہی ہے، تک ایہدے تے قابو نہیں کیتا۔ سرداری نظام جیہڑا نا اوہ وجہ ہے، کرپشن ہے، بلیک میلنگ ہے۔ چند طاقتور خانداناں نے وسائل دے اتے قبضہ کیتا ہویا ہے اور ترقی دے عمل نوں روکیا ہویا ہے اور فیر ریاست دے اتے الزام لا دتا جاندا ہے۔ بیسک مقصد وی ایہناں دا ایہی ہے۔ ایہی طبقہ اج احساس محرومی دے بیانیے نوں ہوا دیندا ہے اور ایہی جیہڑا طبقہ ہوندا ہے، اوہ احساس محرومی دا جدوں شکار ہوندا ہے تے فیر BLA ورگے جیہڑے گروپس نیں، اوہ بن جاندے۔ فیر آپس چ جھگڑے ہوندے آ۔ اگر بلوچستان دا صوبہ اپنے بنیادی وسائل توں، بنیادی حقوق توں محروم رہوے گا تے انہاں دی سنوائی نہیں ہوئے گی، تے اس طرح دے جیہڑے عناصر نیں، اوہ مزید سرگرم ہون گے اور پاکستان نوں کمزور کرن دی کوشش کرن گے، جس دا فائدہ ڈیفینیٹلی بھارت وی چکے گا اور ہور وی بہت سارے لوک چکن گے جیہڑے پاکستان نوں کمزور کرنا چاہندے آ، تاکہ اوہ جیہڑے بلوچستان دے اوتھے قبائل نیں، انہاں دی اجارہ داری قائم ہووے، جیہڑے اوتھے سردار نیں، انہاں دی اجارہ داری قائم ہو سکے۔ اچھا، فیر مسنگ پرسنز دا وی مسئلہ ہیگا، اوہ وی اسی نیٹ ورک دا حصہ ہے۔ وزیر دفاع دے مطابق بہت سے لوک جیہڑے نیں، اوہ مسنگ پرسنز دی فہرست وچ شامل نیں، اوہ حقیقت چ ملک دے وچ ہی نہیں ہیگے، ملک توں باہر نیں اور انہاں دے خاندان جیہڑے نیں، اوہ مسنگ پرسنز دا بیانیہ بنا کے آپدے واسطے مالی فوائد حاصل کردے نیں۔ ایہہ اک منظم فریب ہے، جیہنوں انسانی حقوق دا لبادہ جیہڑا نا اوہ اوڑھیا جا رہیا ہے۔ ویسے میں خواجہ آصف توں ایہہ چیز پچھنا چاہواں گی کہ جیہڑے مسنگ پرسنز نیں، انہاں نوں جیہڑے مالی مفادات اور فوائد پہنچدے پئے نیں، خواجہ صاحب، مینوں وی دسو کہ کیہڑے پہنچدے پئے نیں؟ ایہہ تاں مینوں ایہناں دے بیان دی ویسے سمجھ نہیں آئی ہے کہ بھئی ایہہ کاہدے واسطے دے دتا بیان انہاں نے۔ بلوچستان اور خیبر پختونخوا وسائل دے اعتبار نال کافی کمزور صوبہ ہے۔ اوہدے کولے جدید پولیسنگ نہیں ہیگی، انٹیلیجنس سسٹم نہیں ہیگا، کاؤنٹر ٹیررزم دے مطابق مطلوبہ وسائل بڑے محدود نیں۔ اس خلا نوں صرف اور صرف وفاق ہی پُر کر سکدا ہے۔ انسداد دہشت گردی کسے اک صوبے دا مسئلہ نہیں ہے، بلکہ پوری ریاست دی ذمہ داری ہے۔ اسی تناظر دے وچ اسلامی فوج اتحاد برائے انسداد دہشت گردی دے نال پاکستان دا تعاون اک اہم پیغام دیندا ہے۔ I S P R دے مطابق فیلڈ مارشل سید عاصم منیر اور I M C T C دے سیکرٹری جنرل میجر جنرل محمد بن سعید المغیدی دی ملاقات نے دہشت گردی دے خلاف مشترکہ عزم دا اعادہ کیتا۔ 43 ملکاں دے اتے مشتمل ایہہ اتحاد اس گل دا اعتراف ہے کہ پاکستان دہشت گردی دے خلاف جنگ دے وچ فرنٹ لائن سٹیٹ ہے۔ National University of Sciences and Technology دے وچ انتہا پسند عناصر دی بحالی جیہڑی ہے نا، اوہدے اتے تربیت دی جیہڑی گل بات ہے، اوہدے بارے چ وی گل بات کیتی گئی۔ اس گل دی علامت ہے کہ پاکستان صرف طاقت دے استعمال دے اتے یقین نہیں رکھدا، بلکہ اصلاح بحالی دے عمل نوں وی اک اہم سمجھدا ہے۔ ایہہ اک جامع حکمت عملی ہے اور جو کہ عسکری، فکری اور سماجی سارے محاذاں دے اتے محیط ہے۔ اج بلوچستان دے وچ انٹرنیٹ بند ہے اور ٹریناں نہیں چلدیاں پئیاں، لیکن ریاست دا موقف بڑا واضح ہے کہ دہشت گردی دے خلاف کوئی وی بہانہ نہیں چاہیدا اور نہ ہی ابہام چاہیدا، کوئی کمزوری نہیں چاہیدی۔ ایہہ سمگلنگ دے جیہڑے راستے نیں، اوہ بند کرنے نیں، سرحداں نوں مزید مضبوط کرنا ہے اور بیرونی مداخلت دا جواب وی دتا جائے گا اور دہشت گرداں نوں پوری قوت نال کچل کے رکھ داں گے۔ بلوچستان کوئی سافٹ ٹارگٹ نہیں ہیگا، ایہہ پاکستان دا دل ہے اور پاکستان جیہڑا نا اوہ اپنی دفاعی پوزیشن دے وچ جیہڑا نا مزید مضبوط ہوئے گا اور ایکشن لوے گا۔ ایہہ جنگ صرف بلوچستان دی نہیں ہے، ایہہ پورے پاکستان دی جنگ ہے اور ایہدے وچ جیہڑا نا اوہ اسی پچھے ہٹن جیہڑی آپشن ہے، اوہ بالکل وی موجود نہیں ہیگی۔ اس سارے مدے دے اتے گل بات کراں گے، لیکن اک چھوٹی جیہی بریک توں بعد۔ بہرحال، اس ساری صورتحال اتے گل بات کراں گے۔ میرے نال موجود نیں دفاعی تجزیہ کار ثمریز سالک صاحب۔ ثمریز صاحب، ویلکم کرنے آں اپنے پروگرام دے وچ۔ اور بلوچستان دے وچ جو کچھ ہو رہیا ہے، تسی اس توں باخبر ہو۔ ایہدے پچھے بھارت دے مذموم عزائم وی شامل نیں۔ آخر وجہ کی ہے کہ بھارت اتنا زیادہ بوکھلاہٹ دا شکار ہے، بلوچستان دے وچ بدامنی پھیلاؤن دی کوشش کیتی جا رہی ہے؟ سب توں پہلے تاں شکریہ تے السلام علیکم کہ تساں مینوں مدعو کیتا اپنے پروگرام چ۔ دیکھو، سانوں ساریاں نوں پتہ ہے کہ مئی 2025 اساں بہت بری شکست دتی انڈیا نوں، اور انڈیا اس وقت توں تلملا رہیا ہے، کسی ایسی، مطلب، اپرچونٹی دی تلاش ہے کہ اوہ پاکستان نوں نقصان پہنچا سکے۔ اور بار بار اوہ کہہ رہیا ہے کہ جی میں آپریشن سندور نوں جاری رکھاں گا۔ تو میرے نزدیک ایہہ جو کچھ بلوچستان چ ہو رہیا ہے اور یا اس توں پہلے ہویا ہے اور آئندہ وی، اللہ کرم کرے، اگر ہوندا ہے تو اوہدا شاخسانہ جیہڑا اوہ انڈیا نال ہی ملدا ہے، کیونکہ انڈیا نوں بہت برے طریقے نال شکست ہوئی۔ انڈیا جیہڑا اوہ کنونشنل ڈومین چیک میٹ ہو گیا اور اس وقت ایہہ سوچیا جا رہیا سی کہ ان کنونشنل ڈومین جیہڑی ہے، ٹیررزم ہے، ایہنوں بڑھائے گا انڈیا۔ اس توں علاوہ اساں اک ایہہ چیز وی دیکھنی ہے کہ بلوچستان جیہڑا ہے اوہ امریکہ اور چین دی جیہڑی ٹسل چل رہی ہے، جیہڑی رائیولری چل رہی ہے، اوہدے چ وی سینٹر سٹیج چ ہے، اور جیہڑی چین اور انڈیا دی، بھارت دی رائیولری چل رہی ہے، اوہدے چ وی سینٹر سٹیج چ ہے۔ تو اگر ایہہ دونوں ممالک اس علاقے چ بدامنی پھیلاندے نیں یا بدامنی پیدا کردے نیں، تے چین دے جیہڑی خواہشات نیں، چین دے جیہڑے خواب نیں، جیہڑے کہ اس علاقے نال منسلک نیں، اوہ پورے نہیں ہو سکدے۔ تے ایہہ ساری چیزیں، سارا امر اسی دیکھیے تے ایہہ اس وجہ توں ایہہ سارا کچھ ہو رہیا ہے اور انڈیا دی پوری کوشش ہے کہ اوہ پاکستان نوں کسے نہ کسے طریقے نال ڈیمیج کرے۔ پاکستان نوں کسے نہ کسے طریقے نال ڈیمیج کرے۔ اور دوسری گل ہے کہ دیکھو، بی ایل اے دے بہت سارے جیہڑے دعوے نیں اوہ سامنے آندے آ کہ جی اسی بھارتی جیہڑے ہیگے نیں اوہناں نوں سر سر کر کے مخاطب کرنا اور پاکستانی جیہڑے ساڈے بیسز نیں یا کیمپس نیں اوہناں دے وچ داخل ہو کے جی اسی اوتھوں جیہڑے فوجی ہے اوہ چک لئے نیں، بیوروکریٹس جیہڑے نیں اوہ چک لئے نیں اور عام شہری جیہڑے نیں اوہناں نوں وی نشانہ بنایا۔ یعنی ایہہ تاثر دین دی کوشش کرنا کہ بی ایل اے بڑی اک منظم تنظیم ہے اور پاکستان دی فوج جیہڑی ہے اوہنوں تاں کسے چیز دا پتہ ہی نہیں ہیگا کہ اوہ اپنا دفاع کر سکے۔ دیکھو، اک طرف تے دیکھیا جائے کہ کوئی شک نہیں کہ اک بڑا بڑا، مطلب، اک برا دن سی کہ جیہدے وچ بہت زیادہ اٹیک ہوئے، لیکن دوسری طرف سانوں اک جواز ہے فخر دا اور، مطلب، اپنے لا انفورسمنٹ ایجنسیز تے یقین کرن دا کہ اتنے شارٹ ٹائم چ 125 دے قریب جیہڑے دہشت گرد نیں اوہناں نوں مارنا، ایہہ پہلے کدے وی نہیں ہویا۔ 40 گھنٹے دے اندر اندر 125 دہشت گرداں دا قلع قمع کرنا، اوہناں نوں جہنم واصل کرنا، ایہہ پہلاں اتنے شارٹ پیریڈ چ اتنے زیادہ دہشت گرد نہیں مارے گئے۔ میں نہیں سمجھدا کہ ایہہ اس نوں کسے طریقے نال وی بی ایل اے دی کامیابی کہیا جا سکدا، بلکہ ایہہ فوج اور لا انفورسمنٹ ایجنسیز دی کامیابی ہے کہ اوہناں جیہڑے حملہ آور سی اوہناں نوں مار گرایا، اوہناں نوں اپنے مقاصد چ پورا نہیں ہون دتا۔ چھوٹی موٹی جیہڑی اوہ، مطلب، اک جیہڑا ہو جاندا ہے، کمی بیشی ہو جاندی ہے، لیکن اوور آل ساڈے واسطے اک بہت قابل فخر گل ہے اور قابل ستائش گل ہے کہ ساڈی لا انفورسمنٹ ایجنسیز نے اوہناں نوں بہت خوبصورت جواب دتا۔ اچھا، ویسے اگر دیکھیا جاوے تاں سالک صاحب، ایہہ 2000 سمجھ لو کہ 26 دا جیہڑا پہلا مہینہ اے، اوہدے وچ ہی عالمی فورم دے اتے ہی بہت ساریاں خبراں جیہڑیاں نا اوہ سامنے آ گئیاں سی، مطلب کہ بہت ہلا کے رکھ دتا اس سال نے۔ اور اس سال دے اختتام دے وچ وی اس طرح دے واقعات مزید ودھدے جا رہے آ۔ بھارت نال فیر پاکستان نوں کیہڑی سٹریٹجی اے جیہڑی اپناؤنی چاہیدی اے تاکہ اس طرح دے واقعات جیہڑے نیں اوہ کم ہون؟ کیونکہ BLA ورگے گروپس دے پچھے ڈیفینیٹلی بھارت دی جیہڑی فنڈنگ اے اوہ شامل اے۔ بھارت دا اک منظم گروپ اے جنہاں نوں مکمل طور تے ٹریننگ دیندا اے اور فنڈنگ کردا اے۔ ایہدی روک تھام کداں ہو سکدی اے؟ دیکھو، ایہہ تے اوہدے چ کوئی شک نہیں اے کہ بھارت فلی اس سارے مسئلے چ انوالو اے اور اوہ برملا کہہ وی چکے نیں کہ اسی پاکستان دے ٹکڑے کر دیاں گے، اسی پاکستان دا ایہہ کر دیاں، تے کوئی اوہدے چ ڈھکی چھپی گل نہیں اے۔ ہن بھارت نوں جیہڑا جواب دینا اے، اصل چ ہویا ایہہ اے کہ 9/11 توں بعد جد کہ پوری دنیا چ ٹیررزم دا نعرہ لگنا شروع ہو گیا اور جیہڑی جینوئن فریڈم سٹرگل سن، علیحدگی پسند تحریکاں سن، لائک کشمیر اینڈ پیلسٹائن، اوہ وی جیہڑے نا اوہ اس مطلب ٹیررزم دے زمرے چ آ گئے۔ ہن اس توں بعد ایہہ جس طرح ایہہ ٹائم جا رہیا اے، پاکستان دے وی ہتھ کھل رہے نیں۔ جدوں تک اسی اسے طرح دا منہ توڑ جواب انڈیا نوں نہیں دیندے، انڈیا دی سرزمین تے، اودوں تک انڈیا جیہڑا اے ایہناں کماں توں باز نہیں آئے گا۔ انڈیا نوں منہ توڑ جواب دینا، دیکھو، پہلی گل تاں ایہہ کہ افغانستان دی جیہڑی سرزمین اے، اوتھے ایہناں دیاں محفوظ پناہ گاہواں موجود نیں اور افغانستان نے ساڈے پٹھ دے اتے جیہڑا نا اوہ چھرا جیہڑا نا اوہ گھوپیا ہیگا اے اور اسی نمک جیہڑی اے نا اوہ حرامی کیتی اے ایہناں نے، افغانستان والیاں نے۔ ایہہ افغانستان دے بارے چ پاکستان دا فیر کی موقف ہونا چاہیدا اے؟ کیونکہ ایہہ اسی مسلسل ایڈی لمبی جدوجہد تاں دہشت گردی دے خلاف نہیں کر سکدے۔ پاکستان وی چاہندا اے کہ ساڈے ملک دے وچ امن ہووے۔ ساڈے عام شہری کدوں تک نشانہ بندے رہن گے؟ ساڈے جیہڑے جوان نیں اوہ کدوں تک نشانہ بندے رہن گے؟ اک سخت موقف بھارت نوں اور افغانستان نوں کی دینا چاہیدا اے؟ دیکھو، جیہڑا افغانستان اے، ظاہر اے ساڈے واسطے ایہہ دو جیہڑے نیں، دونوں ڈائریکشن چ، افغانستان اور بھارت، اوہدے چ مطلب اے نبرد آزمائی ہونا میرا خیال اے کہ بہت اچھی گل نہیں ہوئے گی۔ میں سمجھنا کہ سانوں کوشش کرنی چاہیدی اے کہ بھارت دی جیہڑی آپشنز نیں، اوہناں نوں کم کیتا جائے، کیونکہ اگر ساڈے تعلقات کشیدہ نیں افغانستان نال، تے اوہدی وجہ توں بھارت the option جیہڑی نا اوہ کھلدیاں نیں، اوہ اپنے جیہڑا بارڈر اے اوہدے توں وی کارروائی کر سکدا اے اور افغانستان دے بارڈر توں وی کر سکدا اے۔ ساڈی کوشش ایہہ ہونی چاہیدی اے کہ جیہڑے ریجنل کنٹریز نیں، جس طرح چین ہو گیا، جس طرح سینٹرل ایشین ریپبلک کنٹریز اے، ایہناں نال ہتھ جوڑ کے، ایہناں نال مطلب اے ملاپ کر کے سانوں افغانستان نال اپنے تعلقات بہتر کرنے چاہیدے نیں، چاہے اوہنوں تھوڑا بہت افغانستان دے نال تعلقات بہتر کرنے چاہیدے اے۔ تے جے اوہ آپ ہی نہ کرنا چاہن تاں فیر کی کریے؟ کیونکہ افغانستان تے انڈیا دیاں آپس وچ بڑیاں جپھیاں پے رہیاں نیں۔ دیکھو، اوہ جپھیاں اس وجہ توں پے رہیاں نیں کیونکہ ساڈے نال اوہ ناراض نیں۔ اگر اسی دونوں، مطلب ہمسایہ ملک ہاں، اگر سانوں بہہ کے تے اک دوجے نال گل کر کے جیہڑی اوہناں دی شکایات نیں اوہ سنیاں جان، جیہڑی ساڈیاں شکایات نیں اوہ سنن، تے ایہہ ساڈے تعلقات اوہناں نال بہتر ہو سکدے نیں۔ پاکستان نے بہت زیادہ قربانیاں دتیاں نیں افغانستان واسطے۔ تے ایہہ اوہناں دی جیہڑی قربت انڈیا نال اے، اوہ صرف اس وجہ توں اے کہ جس وقت ساڈے توں اوہ دور ہوئے گا تاں انڈیا دے نزدیک ہوئے گا۔ میں ایہہ سمجھنا کہ ساڈی سٹریٹجی ایہہ ہونی چاہیدی اے کہ افغانستان نال اپنے تعلقات ٹھیک کرو اور فیر انڈیا نوں ٹھوکو۔ اچھا، ویسے ایہہ سٹریٹجی تاں انتہائی جیہڑی اے اوہ کارگر ثابت ہوئے گی کہ افغانستان دے نال تعلق، کیونکہ افغانستان دی سرزمین استعمال ہوندے ہوئے ہی پاکستان دے وچ سارا کجھ ہوندا اے۔ اچھا، دوسرے پاسے، کیونکہ معرکہ حق دے وچ بھارت نوں کافی زیادہ شکست ہوئی اے، پوری دنیا دے وچ اوہدی توئے توئے ہوئی اے، پوری دنیا نوں پتہ اے اس چیز دا۔ تے بھارت جیہڑا نا اوہ آمنے سامنے آ کے خود تاں ایہہ لڑ نہیں سکدا، اس واسطے BLA ورگیاں تنظیماں نوں سامنے لے کے آ کے پاکستان دے درمیان جیہڑا نا اوہ نفرت پھیلاؤن دی کوشش کردا اے۔ اور دوسرا ایہہ وی چیز دیکھو کہ بھارت جیہڑا اے اوہ اپنے دفاعی بجٹ دے وچ انتہائی غیر معمولی قسم دا اضافہ جیہڑا نا اوہنے کیتا اے اپنے دفاع نوں مزید سٹرانگ کرن واسطے۔ تاں تہانوں لگدا اے کہ ایہہ اوہدے دفاع واسطے بہتر ہوئے گا آؤن والے وقت دے وچ کہ جنی اوہ سپینڈنگ کر رہیا اپنے دفاع دے وچ؟ دیکھو، انڈیا جیہڑا بھارت جیہڑا دشمن اے، اوہ تاں اساں بچپن توں سندے آئے آں کہ شاطر اور کننگ اور کینہ پرور اے۔ ایہدے چ کوئی شک نہیں کہ جیہڑی ایکچوئل جنگی ڈومین اے، اوہدے چ اوہ ساڈا مقابلہ کرنے توں فیل ہو گیا اے، جیہدی وجہ توں اوہنوں بزدلانہ کارروائیاں کر رہیا اے کہ نہتے شہریاں دے خلاف BLA type جیہڑے چوہے نیں، اوہناں نوں استعمال کر کے تے پاکستان چ بدامنی پھیلائی جائے۔ دوسری طرف جیہڑا اوہنے اپنا بجٹ the increase کیتا، تقریباً میرا خیال اے 15.3% اوہنے اپنا ڈیفنس بجٹ انکریز کیتا اے۔ تو ڈیفینیٹلی ایہہ انڈیا دی جتنی وی ملٹری طاقت اے، اوہ زیادہ اوہدا استعمال پاکستان دے خلاف ہی ہوندا ہے۔ لیکن اساں ایہہ وی دیکھنا ہے کہ جیہڑی اوہنوں شکست پئی ہے 2025 چ، اوہدے جیہڑی ہے اوہنوں کمیاں نظر آئیاں نیں اپنے سسٹم چ، اوہناں دا ازالہ کرن واسطے اوہنوں اپنی بجٹ تے زیادہ خرچہ کرنا پئے گا۔ میں سمجھنا کہ اک طرف تاں ظاہر ہے ساڈا اک کنسرن ہے کہ اوہدا ڈیفنس بجٹ بڑھیا ہے، لیکن دوسری طرف ساڈے واسطے ایہہ وی گل سیٹسفائنگ ہونی چاہیدی ہے کہ اساں اوہنوں مجبور کیتا ہے کہ اوہ جیہڑا پیسہ جیہڑا کسے ہور جگہ تے لان تے اپنے دفاع تے لائے۔ اچھا، دفاع تے لائے، ٹھیک ہے۔ اچھا، مینوں ایہہ وی دسو کہ ایہدے تے روشنی پاؤ ذرا، کیونکہ بلوچستان دے وچ ویسے ہی وڈے پیمانے دے اتے فوج ہی تعینات ہے۔ تسی مندے او اس چیز نوں؟ بالکل صحیح گل ہے، ظاہر ہے آرمی وی ہے۔ آرمی تعینات ہے، ٹھیک ہے، مطلب آلریڈی پورے بلوچستان دے وچ فوج تعینات ہے۔ اور وزیر دفاع خواجہ آصف ایہہ کہندے پئے نیں کہ جی امن و امان نوں قائم کرن واسطے وڈے پیمانے دے اتے فوج جیہڑی اوہ تعینات ہونی چاہیدی ہے بلوچستان دے وچ، تاں ہی آپاں نبڑ سکدے ہاں۔ ایہہ کنی کو وڈی فوج جیہڑی ہے، ایہہ جیہڑا کہندے نا وڈے پیمانے تے، ایہہ کڈا کو وڈا پیمانہ ہے جیہڑی اگر تعینات کیتی جاوے تے اوتھے امن و امان دی جیہڑی صورتحال اوہ بہتر ہو سکدی ہے؟ دیکھو، میرا خیال ہے کہ فوج جیہڑا ہے اوہ ہر مسئلے دا حل نہیں ہے۔ دیکھیے، تہانوں پتہ ہے کہ بلوچستان جیہڑا اوہ پاکستان دا 44% علاقہ ہے۔ 44% علاقے چ جیہڑی 95% جیہڑا ایریا ہے اوہ کیٹیگری بی ایریا ہے۔ اوتھے سٹیٹ جیہڑی ہے اوہ آلموسٹ نان ایگزسٹنٹ ہوندی ہے کیٹیگری بی ایریا چ۔ نہ اوتھے پولیس ہے، نہ اوتھے ریونیو ڈپارٹمنٹ ہے، نہ اوتھے جوڈیشری ہے۔ تو اوتھے سسٹم ایہہ ہے کہ تسی سردار نوں پیسہ دیندے ہو تے سردار اپنے لیوی بھرتی کردا ہے اور سردار اوہناں نوں استعمال کردا ہے۔ ڈیفنس منسٹر نوں ایہہ سوچنا چاہیدا ہے کہ سب توں پہلے تاں اس نوں ٹھیک کیتا جائے۔ اگر 95% علاقے چ پولیس ہوئے گی اور سٹیٹ دی فل موجودگی ہوئے گی، جس طرح پنجاب چ ہے، سندھ چ ہے، کے پی کے ہے، تے فیر تہاڈی ضرورت فوج دے اتے جیہڑی انحصار ہے اوہ کم ہوئے گا، کیونکہ پورا سسٹم اوہنوں دیکھ رہیا ہوئے گا۔ لیکن اگر اوہ کم تسی کردے نہیں اور تسی کہو کہ فوج نوں اوتھے بڑھاندے جاؤ، تے فوج نے ہور وی بڑا کجھ دیکھنا ہے۔ اور میں ایہہ سمجھنا کہ جیہڑی بلوچستان چ جیہڑی سٹرکچرل، جیہڑے اوتھے مطلب اوہدے جیہڑے اوور آل جیہڑا سسٹم دی کمیاں نیں، اوہناں نوں ایڈریس کر کے تے فوج تے اپنے جیہڑے انحصار نوں کم کرنا چاہیدا رادر دین بڑھانے دے۔ سمریز صاحب، میں تہاڈا ایہہ جواب نا بڑا دل نال سنیا، کیونکہ بلوچستان دی تسی درد دے بارے چ گل کیتی ہے کہ ایہی وجہ تاں نہیں ہیگی کہ بلوچستان دی جیہڑی ایہہ محرومیاں نیں جنہاں دا ذکر تسی کیتا ہے، ایہناں دے کر کے بی ایل اے ورگے گروپ جیہڑے نیں اوہ سرگرم ہو جاندے آ؟ دیکھو، ایہہ بڑی اک عام فہم گل ہے کہ اگر اک کمرے نوں تسی 6 مہینے واسطے خالی چھوڑ دیو تے واپس جاؤ گے اس کمرے چ تے اوہدے چ سپائیڈر وی ہون گے، اوہدے چ چوہے وی ہون گے، اوہدے چ کاکروچز وی ہون گے۔ تسی یقین کرو کہ بلوچستان دا علاقہ جیہڑا اوہ سٹیٹ نے اس حال چ چھڈے ہے، کیٹیگری بی ایریا، مطلب سارا کجھ جو ہے اوہ دوسراں دے رحم و کرم تے ہے۔ تے ایسے علاقے جنہاں نوں تسی خالی چھڈو گے، اوتھے چوہے آن گے۔ اور میں سمجھنا کہ ڈاکٹر اللہ نذر تے بی ایل اے، ایہناں دی ویلیو چوہے توں برابر زیادہ نہیں ہے۔ اوہدی بیسک وجہ ایہہ ہے کہ سٹیٹ اوتھے فلی طور تے موجود نہیں ہے۔ اگر سٹیٹ فلی طور تے موجود ہوئے گی تے ایہناں چوہیاں نوں اوہ موقع نہیں ملے گا، اوہ ویکیوم نہیں ملے گا جتھے آ کے کارروائی کر سکن۔ بالکل صحیح۔ اچھا، ایہہ بی ایل اے ورگا جیہڑا گروپ ہے اک، مطلب دسیا ایہہ جا رہیا ہے کہ اوہناں کولے ایسا ایسا اسلحہ موجود ہے جیہڑا کہ سیکیورٹی فورسز دے کولے وی نہیں ہیگا۔ ایہہ اسلحہ جیہڑا ہے، ایہہ کتھوں آ رہیا ہے بیسکلی؟ دیکھو، ایہہ بہت بڑی اک سیریس ایشو ہے۔ میں چونکہ بلوچستان جسلے میں دور گزاریا 2012 توں 2014 سی، اس وقت ایہہ جیہڑے دہشت گرد ہے بلوچستان دے، ایہناں دا اتنا زیادہ نہ ایہناں کول اسلحہ سی اور نہ ہی اتنی زیادہ ایہہ اک مطلب اک سیریس فائٹ کردے سن۔ میری آبزرویشن ہے کہ جدوں امریکہ افغانستان توں باہر نکلیا، اس توں بعد ایہناں کولے، ایہناں دی جیہڑی کیپیسٹی ہے لڑن دی، اوہ بہت زیادہ ملٹیپلائی ہوئی ہے۔ ہن ایہہ سوال ایہہ ہے کہ اوہ سارا اسلحہ جو امریکہ افغانستان چھوڑ کے گیا، پہلے رشیا چھوڑ کے گیا سی، جس ویلے اوہدا انخلا ہویا تاں اوہ ساڈے خلاف استعمال ہویا بہت عرصہ، کئی دہائیاں تک۔ ہن امریکہ بہادر چھوڑ گئے نیں اپنا اسلحہ افغانستان چ، تے اوہ وی اسلحہ جیہڑا اوہ ایہہ جیہڑے دہشت گرد ہن ایہناں دے ہتھیں لگ گیا۔ تے میں سمجھنا کہ پاکستان نے پہلے وی ایہہ ایشو ریز کیتا ہے امریکہ نال کہ ایہدا تسی کجھ سد باب کرو، بجائے اس کے اس وقت وی پاکستان نے کہیا سی کہ ایہہ اسلحہ تسی پاکستان دے حوالے کر دیو بجائے اوتھے چھڈن دے۔ لیکن میں ایہہ سمجھنا کہ سانوں ایہہ دیکھنا چاہیدا ہے کہ کون ساڈے نال مخلص ہے اور کون ساڈے نال مخلص نہیں ہے۔ آپاں نوں دیکھنا پئے گا۔ ہجے تک تاں آپاں نوں پتہ ہی نہیں چلیا کہ کیہڑا اپنے نال مخلص ہے، کیہڑا نہیں۔ آپاں تاں بندے دی اکھ پہچان لینے آں۔ آہ تسی دیکھ لو نا، تہاڈے سامنے ہے۔ اسی ہن امریکہ تے بہت زیادہ ریلائی کر رہے ہاں، لیکن میرے نزدیک امریکہ دا آبجیکٹو ہونا چاہیدا ہے کہ اس علاقے چ بدامنی رہے، تاکہ چین جیہڑا ہے اوہ سی پیک جیسا پروجیکٹ نہ کر سکے۔ ایہہ اک مطلب لاجیکل جیہی گل ہے، عام فہم گل ہے۔ امریکہ نہیں چاہے گا کہ اس علاقے چ امن آئے، اس علاقے چ سکون آئے، تاکہ چائنا جیہڑا اس توں فائدہ اٹھا سکے۔ چائنا کوشش کر رہیا ہے کہ اوہ پاکستان دے تھرو انڈین اوشن تک رسائی حاصل کرے۔ امریکہ اوہنوں روکن دی کوشش کر رہیا ہے۔ ایہہ بہترین روکن دا طریقہ ایہی ہے کہ اس علاقے چ اتنی بدامنی پھیلاؤ کہ چائنا ادھر آ ہی نہ سکے۔ بیسکلی مطلب جیو پولیٹیکل اک جنگ چل رہی ہے اندر ہی اندر، اک سرد جنگ چلدی پئی۔ 100%۔ اس توں پہلے دو جیہڑی جیو پولیٹیکل جنگاں چلیاں، انہاں چ اساں امریکہ دا ساتھ دتا اور بہت برا خمیازہ بھگتیا، بہت برے نقصان اٹھائے۔ ہن جیہڑی تیسری دفعہ 21سٹ سنچری دی جیہڑی ایہہ جیو پولیٹیکل جنگ شروع ہو رہی ہے چین اور امریکہ دے درمیان، ایہدے وچ میں سمجھنا کہ پاکستان واسطے بہتر ایہی ہوئے گا کہ چین دا ساتھ دے، نہ کہ امریکہ دا ساتھ دے۔ بالکل صحیح۔ اچھا، میں اک سوال میرے ذہن چ رہ گیا سی، میں پچھنا چاہنی ہاں کہ ایہہ وی آکھیا جاندا ہے کہ جی بلوچستان دے وچ جیہڑی اسمگلنگ ہے، اوہنوں جیہڑا نا دہشت گردی واسطے سب توں زیادہ مالی وڈی جیہڑی معاونت ہے نا، یا اوہنوں بنیاد قرار دتا جا رہیا ہے۔ یعنی صرف تیل دی اسمگلنگ نال ہی اگر دہشت گرد روزانہ دے حساب نال 4 ارب روپیہ کماندے پئے نیں، تے جرائم پیشہ اور اسمگلنگ دے وچ ملوث افراد جیہڑے نیں، ایہہ حکومت واسطے کڈا کو وڈا چیلنج ہے؟ اک تاں پاسے تاں دہشت گردی ہے، فیر اسمگلنگ وی ہیگی ہے، ایہہ دوناں نال کداں نبڑنا ہے؟ دیکھو، جس وقت کسے علاقے چ غربت ہوئے گی، جس وقت کسے علاقے دے لوکاں نوں بیسک فیسلٹیز نہیں ملن گیاں، تو ظاہر ہے انہاں واسطے کوئی آپشن نہیں رہ جاندی۔ انہاں نے اپنا ذریعہ معاش تاں بنانا ہے۔ اوہ ذریعہ معاش انہاں دا، بلوچستان کیونکہ اتنا پسماندہ علاقہ ہے، اتھے کسے قسم دی کوئی ترقی نہیں ہے۔ اوہ بہت پچھے ہے ریسٹ آف پاکستان توں۔ تسی حیران ہووو گے سن کے کہ کوئٹہ حالانکہ صوبائی دارالخلافہ ہے، بلوچستان the capital ہے، لیکن 2017 تک پورے بلوچستان چ کوئی کارڈیک سینٹر نہیں سی۔ 2017، 16-17 چ کارڈیک سینٹر بنیا ہے۔ تو ایہہ تسی دیکھو کہ کسے علاقے دا اگر ایہہ حال ہوئے گا تو اتھے فیر اسمگلنگ وی ہوئے گی، اتھے چوریاں وی ہون گیاں، اتھے دہشت گردی ہوئے گی، اتھے سب کچھ ہوئے گا۔ رہی گل کہ جیہڑا اوہ اسمگلنگ دا پیسہ سارا انہاں the requirement پوری کر رہیا، تو اوہ میں سمجھنا کہ ایسا نہیں ہے۔ اوہ اک پارٹ پورا کر رہیا ہوئے گا، لیکن جیہڑا بلک ہے اوہ انڈیا توں آ رہیا ہے۔ بلک جیہڑا اوہ انڈیا جیہڑا انہاں نوں فنانشل سپورٹ دے رہیا ہے۔ اور ایہدے چ کوئی شک نہیں ہیگا، ایہہ چیز ڈھکی چھپی نہیں ہیگی کہ انہاں دی جیہڑی فنڈنگ ہے اوہ پراپر طور توں انڈیا توں ہی آ رہی ہے۔ ثمریز سالک صاحب، بہت بہت شکریہ، تسی تجزیہ پیش کیتا اور اپنا ٹائم دتا۔ ناظرین، اوہی گل ہے کہ جس وی علاقے دے وچ محرومیاں ہون، اوتھے دے لوک جیہڑے اوہ بدلے دی اگ دے وچ وی اس علاقے دے وچ بدامنی پھیلاؤن دی کوشش کردے ہے، لیکن جیہڑا نا اوہ دشمن اس چیز دا فائدہ چکدا ہے۔ لیکن دشمن نوں اس چیز دا فائدہ جیہڑا نا اوہ نہیں چکوانا چاہیدا اور آپس دے وچ متحد رہنا چاہیدا ہے، آپس دے معاملات نوں آپس دے وچ ہی حل کرنا چاہیدا ہے۔ اور اینی اسی امید دے نال ہی تہاڈے کولوں اجازت لینا چاہواں گے۔ تہاڈے ملاقات ہوئے گی اگلے پروگرام دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔